سابا شاہ جی پٹھیالے انہوں نے 200 روپے سپیشل طور تے ساڈی پارٹی دا مان کیتا ہے تو ساری پارٹی ونو سابے بھائی دا ساری پارٹی نو دھنواد کردا جی مہربانی تھینک یو جی کمانڈر ایک پکا دے روٹیاں میرے گھر بڑی گئی یار اس پہ کے اپنے پیچھے اپنی الما بھائی سی قدمان دی گل پہنچ گئی پہنچ گانا گیا سی کمانڈر ایک پکا دے روٹیاں میرے گھر بڑی گئی یار اس پہ کے ساڈے سبا جار دے گلا ساڈے گھراں دی گلا گلا ہے کی ہوندا ہے ساڈے سیاںے کہندے سیاںے دادے ہوندے کہندے بھی تے دو پانڈے ہوندے کہندے بھی تے کھڑکدے رہندے انہاں دا کہندا مطلب اتھے دو جنے ہوندے ماڑی موٹی لڑائی جھگڑا غصے مسالے ہور جڑا ماڑا ماڑا جڑا ہن ماڑا ماڑا لڑائی جھگڑا غصے مسالے ہور ماڑا ماڑا جڑا ہوندا رہندا نا تے بھئی کہندے گبرو تے مٹیار کدے ماڑا ماڑا غصے کسے ہو گئے نا تے مٹیار پہ کدے رس کے کدے پی کے چلے گئی تے گبرو ہن گوانڈ دا منتر لگا رہیا کہندا بھائی ساڈی روٹی پکا دے ایتھے دی گل میں دھیان دے کے سنوں آ دے پکا دے روٹیاں ایسا کی مطلب ہے لگو سکتا ہے پر روٹی پونی بندہ بہت اوکھی ہے بڑا دھیان دے کے سن بھائی کہنا ہاں کھیت ہو گیا سی اتنے ہو گیا نیچے اج دے میں سارے بڑا دھنواد تیرا ہاں جی کھیت ہو گیا سی اتنے ہو گیا ہنیرا جی اج دے میں سار بہت دھنواد تیرا کھیتوں آ کے نہیں میں چلا گیا ٹھیکے گوانڈنے گوانڈنے گوانڈنی پتا دے روٹی والی گئی رس دے کے گوانڈنی پتا دے روٹی چڑ دے گنجے
بني بني تومي بولي دامي رخار رخاني جنگ کما دیتا نی جنگ کما دیتا جنگ کما دیتا رب منگے لکھے گوانڈنے گوانڈنے نا ایتھے بھی ٹبوسیاں یا مرے یا نہیں ہے یہ تو پھل کے لا دے پھر کی ہو جائے نی گوانڈنی پتا دے